جڑی گل میں کرنا چاہتا وہ یہ بے روایتاں صحیح او جڑیاں قرآن دے مطابق جے قرآن ہی کول کوئی نہ ہوئے موڑ کیوں حضرت روایتاں ٹھیک او جڑیاں قرآن دے مطابق تے جے قرآن ہی کول کوئی نہ ہوئے اے کتاب ہے 400 صفحے دی فصل الخطاب دا نام ہے حسین نوری لکھن والا ہے اے کہندا ہے ساڈیاں کتاباں معتبر کتاباں دیاں صحیح روایتاں 2000 تو زیادہ ہیں کہ یہ قرآن اصلی قرآن نہیں وہ آکھنے جھوٹیاں آمنا و صدقنا جھوٹیاں پر جس مذہب دیاں معتبر کتاباں دیاں 2000 روایتاں جھوٹیاں ہون باقیاں دا کیڑا اعتبار ہے اسی مندے ہیں جھوٹیاں بالکل مندے ہیں جھوٹیاں مگر جس مذہب دیاں 2000 تو زیادہ روایتاں تے معتبر کتاباں دیاں تے 2000 تو زیادہ او جھوٹیاں ہیں باقی روایتاں دا کیا اعتبار ہو سکتا ہے سب تو وڈی صحیح جو ساڈی صحیح بخاری ہے انہاں دی صحیح ہے کافی اصول کافی فروع کافی اس وچ موجود ہے کہ اصلی قرآن دیاں 17000 آیتاں اصلی قرآن دیاں 17000 آیتاں تے ہن جڑا ساڈے کول ہے 6666 تریائیسا رہ گیا 2 تریائیاں وچ کوئی نہیں مڑ ترتیب غلط ہے اگوں دیاں پیچھے پچھوں دیاں اگے وچوں دیاں سائیڈاں تے سائیڈاں دیاں وچ آ گئیاں ترتیب ہی غلط ہے مڑ اس کتاب دا اعتبار کوئی نہ ہویا مڑ جدوں قرآن ہی کول کوئی نہیں تے مڑ روایتاں نوں صحیح کے غلط پرکھن دا معیار کے رہ گیا کوئی جو جھوٹ بولی جاوے سچ کوڑ لب ہی نہیں سکدا کیونکہ معیار قرآن ہے تے قرآن ہے ہی کوئی آکھا جاوے جے قرآن نو مندے ہو تو کوئی حافظ لیا سکتے کسے سنی نو رشوت دے کے جٹ تا جٹ شیعہ بن جاتا ساڑی لاج رہ جاوے ایڈے کروڑاں لوگ اسی موجود ہو وہ تے ایک قد حافظ ہو بھی رشوت دے کے کسے سنی نو ورغلا کے لیاؤ اگے تے موڑ گٹ گل نہ گئی اصلیت لب نہ گئی کہ اس قرآن نال تہاڈا کوئی تعلق کوئی جدو قرآن تواڈے کول ہے ہی کوئی نہ تو تواڈیاں روایتاں دی صحت دا معیار کیویں میزان کیویں پرکھیاں کیویں جا سکدیاں لہذا سب جھوٹیاں روایتاں نے الحمدللہ اہل سنت کول قرآن بھی ہے اور حدیثاں بھی قرآن دے مطابق ہیں اس واسطے اہل سنت دا مذہب برحق کے اور باقی مذہب جھوٹے ہیں اللہ اسے حق مذہب تے قائم رکھے وآخر دعوانا